شیر ہو کے کہنے لگا کملی والے میں بڑے رائے ہو گیا کملی والے 2 دن بکریاں چارن آتے رہے ہو میں درختہ بھی چھپ کے دید کرتا رہے ہوں نظیار دا کرتا رہے ہوں کملی والے آئے جو بکریاں چارن نہیں آئے ننو خیال آیا بڑے رائے ہو گیا کدھر کملی والے دی دید بنا مرن ہو جاؤں اسا جانورانے بین کے پروگرام بنایا کہ بکری چک کے لائے انہیں سونا بکری لینے کا دید کر لوائیں گے عرض کردہ کملی والے ہو میں تے بکری دا بہانہ بنایا ہے بکری دے بہانے تیری دید کرنے آیا میرے آقا دے تیرا دیو آگے جامو بولا والے ہو آؤ ذرا اس محفلے ملا جب بیٹھا مدینہ ملموت کریے عرض کریے کملی والے انہیں شیر نے بکری دا بہانہ بنایا تیری دیدے ہو گئی اسی بھی ماپن دا بہانہ بنائی بیٹھے اسی بھی تیری دید کرنے آئے او دا بہانہ من لے آئی ساڑھا بہانہ من کے بھی آیا جڑا ایس تو اچھا بولے ہو دے صغیرہ کبیرہ سارے گناہی معاف ہو جاؤ ماشاءاللہ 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 ہون کا میں تھے کی رکھا جائے بھائی برسا ایس کی کربان اللہ نے رجا فرمایا لامرکا انہم لفی سکرتہم یامہون پروردگار نے فرمایا کملی والا میں نے تیری عمر دی قسم میں نے تیری جوانی دی قسم ہے اللہ نے رجا فرمایا کملی والے تیری حیات طیبہ دی قسم ہے حضرت پیر میر علی شاہ گولڑے دے تاج دورے دا ترجمہ جو فرمایا کہ آپ رجا فرماتے نے کوئی مثل نہ جانی دی کوئی مثل نہ جانی دی اے رب آپ قسم کھاوے او دی چڑھ دی جوانی دی اے رب آپ قسم کھاوے او دی چڑھ دی جوانی دی ایسی میرے نبی دی حسین صورت ایسی حسین صورت کہ رب آپ قسم کھاوے ہو دی چڑھ دی جوانی دی 1,24,000 نبی آئے ہیں او بھی سونے زندگی ہونا دیا بھی سونیا پر رب نے کدے کسے نبی دی زندگی دی قسم نہیں اٹھائی پر جدو آئی نا مدنی دیواری کہ اللہ نے فرمایا لعمرو کا محبوب میں نے تیری ساری عمر دی قسم ہے میں نے تیری زندگی دی قسم ہے اسی چکی ہے رب دی قسم میں نے کو کہے آسی صاحب اے مائک دی قسم اٹھاؤ میں نہیں اٹھاواں گا میں نے کو کہے آسی صاحب اے اسٹینڈ دی قسم اٹھاؤ میں نہیں اٹھاواں گا اے تمہیں میرے رسول ہے کوئی عام کرسی ہوئے تو میں نے کو کہے آسی صاحب کرسی دی قسم اٹھاؤ میں نہیں اٹھاواں گا کیوں کیونکہ اسی انسان عام چیز دی قسم نہیں چک دے اسی کسے خاص دی قسم چکنے ہیں جی اسی عام دی قسم نہیں چک دے تے جی دی قسم رب چکے ہو کوئی عام ہوئے گا تے جنہوں رب فرماوے لعمرو کا محبوب میں نے قسم تیری عمر تے تیری زندگی تے میں نے تیری حیات طیبہ دی گرامی قدر حضرات کون ہے دبالی نے جدوں اعلان نبوت فرمایا نا تے کافرہ پوچھا محمد خانو کو موجزہ بکھا کو چاند توڑ کے بکھا کو سورج موڑ کے بکھا کسے درخت نو توڑ کے بکھا کسے پتھر تو کلمہ پڑھا کے بکھا کوئی موجزہ اپنی نبوت دی نشانی تے دینا کہ اسے مان جائے تو نبی ہے اس ویلے میرے نبی نے چاند توڑ کے تے سورج موڑ کے نہیں بکھایا ایک اعلان کیتا سنو میرے نبی نے فرمایا فَقَدْ لَبِسْتُ فِيكُمْ عُمُرًا مِّن قَبْلِهِ أَفَلَا تَعْقِلُونَ میرے نبی نے فرمایا 40 سال میں تو ہاڑے چ گزارے نے دسو انہاں 40 سالاں چ میں کدے جھوٹ بولیا ہوئے سبحان اللہ سارے مکے دے کافر بولے اپنے تے بیگانے سارے بول کے آکھیا نہیں سونے تو تے ہے ہی صادق سچا میرے نبی فرمایا دسو مکہ دے کسے دا حق ماریا ہوئے سارے مکی بول کے کہنے لگے نا تو تے ہے ہی امین ہے میرے آقا نے فرمایا دسو مکہ دے کسے دا دل دکھایا ہوئے انہاں آکھیا نا تو بڑی چنگی ماں دا پتر ہے آکھیا کدے دسو مکہ سے نہ تانگ کیتا ہوئے انہاں آکھیا نہیں تو بڑے چنگے باپ دی اولاد ہے فرمایا دسو مکہ دے بدلہ ہی لے آوے آکھیا نہیں سونے تو تے بڑے چنگے خاندان دیں تے میرے نبی نے فرمایا
پچھلے 40 سال جے کدے جھوٹ نہیں بولیا تے دسو رب واسطے میں جھوٹ بولنا سی؟ سبحان اللہ۔ فرمایا پھر اتھے بھی میں سچ بول رہے تھے، میں کہہ رہے ہیں اللہ ایک ہوئی ہے، او وحدہ لا شریک ہے، کہ میں اللہ دا آخری نبی بن کے آیا۔ کون ہے دیوالی نے اپنا موجزہ بکھا کے نبوت نہیں منوائی؟ میرے نبی نے اپنی زندگی پیش کی تھی۔ فرمایا میں 40 سال پیش کر رہے ہیں، 10 نہ 40 سالہ وچ کدے محمد دی ذات وچ عیب ویکھیا ہوے؟ کہنے لگے نہیں ویکھیا۔ نوجوانوں میدان بدر اسلام تے کفر دی پہلی جنگ، اخنس بن شریک ابو جہل دا بچپن دا یار ہے۔ ادھر اخنس بن شریک تے ابو جہل دا پورے خیمے لگے تے ادھر میرے نبی دے صحابہ سویرے جنگ بدر یوم الفرقان تے ادھی رات ویلے ابو جہل دے خیمے چ بیٹھ کے دا بچپن دا یار اخنس بن شریک کہنے لگا اس ویلے خیمے چ یا تو ہیں یا میں واں، تیسری رب دی ذات ہے، مینوں سچی دسی تیرا محمد دے بارے خیال کی ہے؟ ابو جہل جڑا میرے نبی دا سب تو بڑا دشمن سی نا، وہ بول کے کہنے لگا تو میرا یار ہے، اس ویلے یا تو میں تے یا میں تے خیمے چ بیٹھے ہیں تے تیسری رب دی ذات ہے۔ کہنے لگا جے سچی پوچھے نا تے میرا خیال اے ہے میں جھوٹا محمد سچا۔ وہ جڑا سب تو بڑا دشمن ہے میرے نبی دا، انہوں میرے نبی دی ذات چ عیب نظر نہیں آیا۔ کہنے لگا میں جھوٹا تے محمد سچا ہے۔ کدے غور کیتا جے انسان کسی بھی عظمت دی بلندی تے پہنچ جاوے، زمانہ او دے نام دے نعرے لگاوے، لوگ پھل سٹن، لوگ او دے نام دے بینر لگوان، لوگ انہوں بڑا پیر طریقت رہبر شریعت مان دے ہومن، لوگ او دے نام دے نعرے لگان دے ہومن، بڑا سیاسی، بہت بڑا سیاسی رہنما ہے۔ انسان دے کردار دی عظمت انہوں دو لوگ نہیں مان دے، ایک بیوی تے ایک لنگوٹیا یار۔ کیوں پٹواری صاحب ہوا چ بھی اڑ کے بکھا دے وینا تے بیوی پتہ کی کہندی ہے مینوں پتہ ہے تیرا ہے نا۔ انسان کتنا بھی عظمت پا جائے تے بچپن دا جڑا لنگوٹیا یار ہوندا او پتہ کی کہندا ہے پتہ ہے مینوں تیرا۔ کیوں؟ بیوی تے یار انسان دے عیب جان دے، پرواہ مدینے دے مہیا میں تیری عظمت تے کردار تو صدقے جاواں۔ جدو میرے نبی نے اعلان نبوت کیتا نا تے عورتاں چ جن نے سب تو پہلے کلمہ پڑھیا اور میرے تے تیرے نبی دی بیوی اما خدیجہ الکبریٰ تے جن نے مرداں چ سب تو پہلے کلمہ پڑھیا محمد دا لنگوٹیا یار ابو بکر ہے۔ اس نبی دی عظمت کردار دی عظمت دے پہلی غلامی کرنے والے تے کلمہ پڑھنے والے گھر وچ بیوی تے بچپن دا یار ابو بکر صدیق ہے، بچپن دا یار صدیق ہے۔ آ میرے نبی دے کردار دی عظمت دیکھو، یعنی کہ اپنے تے بیگانیاں نو کسے نو نبی چ عیب نظری نہیں آیا۔ لقد کانا لکم فی رسول اللہ اسوۃ حسنہ، اللہ نے فرمایا میرے یار دی سیرت، میرے یار دی حیات، میرے یار دی زندگی میں تہاڈے واسطے اسوہ حسنہ ہے۔ اے تے بحث کراں بڑا وقت درکار ہے، تائیوں تے اما عائشہ فرما دیا میں چرخہ پہ کٹا کہ سامنے بیٹھ کے نبی پاک اپنی نالین ٹانکے پہ لگان دے، عظمت بے خدا دے عرشاں تے سانے جوڑیاں چڑھ جاون تے جتی نو ٹانکے آپ پہ لگان دے۔ اما عائشہ رو پئیاں تے چرخہ کتنا بند کر دیتا تو روئی جاون، میرے آقا وے کے فرمایا عائشہ کیوں رو رہی؟ عرض کی تھی سونیا تو تے خدا دے عرشاں دا پرونا تے جتی مبارک تے نالین پاک نو ٹانکے آپ کیوں پہ لگان دے؟ میرے آقا علیہ السلام نے فرمایا عائشہ بادشاہوں نے تخت تے بیٹھ کے کہنا میں اس نبی دی سنت پہ ادا کرنا جن نے ممبر تے بیٹھ کے خدا دے سارے جہانہ تے بادشاہ کیتی ہے تے او سڑک تے بیٹھ کے تے جتیاں گنن والا موچی بھی اٹھ کے آکھے کہ تو محمد دی سنت پہ ادا کرنا ہے تے میں بھی محمد دی سنت پہ ادا کر رہا ہوں۔ فرمایا میں تگڑیاں دا بھی رسول ہاں تے میں ماڑیاں دا بھی رسول ہاں۔ میرے نبی نے سارے واسطے سیرت چھوڑ دیتی، زندگی دے ہر طبقے تے معاشرے دے ہر انسان واسطے میرے آقا علیہ السلام دی سیرت طیبہ۔ گرامی قدر حضرات جیڑا بھی اسوہ چاہو حضور دی سیرت جو ڈھونڈنوں ملے گا، جیڑا بھی چاہو سرکار دی حیات طیبہ جو ملے گا، اور سارا قرآن میرے نبی دا اخلاق میاں محمد بخش نے ادھر ترجمہ فرمایا۔ عربی گڑی رحمت اللہ علیہ فرما دلیں زیران زبران شدہ مدان سب شان تیری بچ آیاں عملوں
سفر نہ کائی خاصا رمضان پایا نوجوانوں آؤ میں دونوں سیرت طیبہ دے کچھ رنگی عرض کراؤ جدو نبی کریم نو بھیجد اللہ نے ارادہ فرمایا اللہ نے رجا فرمایا وَتَوَكَّلْ عَلَى الْعَزِيزِ الرَّحِيمِ الَّذِي يَرَاكَ حِينَ تَقُومُ وَتَقَلُّبَكَ فِي السَّاجِدِينَ اللہ نے رجا فرمایا کملی والے آؤ تینوں میں بھیج دائیوں نہ چرے آؤ جڑے میری ذات نو سجدہ کر دے رہے نے اللہ نے فرمایا میں تینوں ساجدین جے بھیج دا رہے آؤ نو جوانوں جدو کملی والے دی امی جوانے ہو گئی آؤ ابو جی جوانے ہو گئی حضرت نبی کریم دے دادا جی فرما دینے اللہ دے نبی ابراہیم خلیل اللہ میرے خواب دے اندر آئے فرمایا جدو صبح جاگ جاویں اپنے پتر نو لے کے مدینے آ جاؤ اتھے وہب بن عبد مناف دی بیٹی آمینہ جوانے اپنے پتر دا نکاح آمینہ دے ناول کر کے آؤ نوجوانوں جڑے ویلے نبی کریم دے دادا جان اپنے پتر نو لے کے مدینے آ گئے حضرت وہب بن عبد مناف دا دروازہ کھڑکایا فرمایا تیری بیٹی آمینہ جوان ہے میرا پتر عبداللہ بھی جوان ہے اپنے پتر بات تیری بیٹی دا رشتہ لینے آیا انہوں نے عرض کی تھی لجپالا آمینہ آج بھی تو اڈی ہے کل بھی تو اڈی ہے فرمایا بیٹیاں دے رشتے انج نہیں خریدیں لوگ خاندان پوچھ دینے نوجوان دا کردار پوچھ دینے لوگ کاروبار پوچھ دینے فرمایا پوچھیا بھی کچھ نہیں بیٹی دا رشتہ بھی پیا دینا عرض کی تھی لجپالا میں کیوں دا رشتہ دیواں جیڑا بابا خوابش تو انو ملے آئے او بابا منو بھی ملے آئے نوجوانوں جڑے ویلے نکاح پڑھ دیتا گیا جڑی برات دا دولہ عبداللہ ہوئے دلہن آمینہ ہوئے براتی فرشتے بن کے آئے ہونگے سید آمینہ فرما دیا میں دلہن بن کے مکے آ گئی فرما دیا دن بھی خوشیاں راتہ بھی خوشیاں آنے آپ فرما دیا جڑے ویلے نکاح 3 مہینے گزر گئے حضرت عبداللہ ملک شام دے تجارت قافلے تے جا رہے نوجوانوں سیدہ آمینہ فرما دیا ادھر میں انتظار کر رہی ہوں ادھر حضرت عبداللہ مدینہ طیبہ ٹھہر گئے حضرت عبداللہ نو بخار آ گیا 25 سال مدینے والے نے حضرت عبداللہ دی قبر مدینے بنا دیتی ادھر سیدہ آمینہ انتظار پیاں کر دیا نے ایک دن سرکار دے دادا جی روندے کرے آؤ گئی آؤ کے سیدہ آمینہ دے سر دے ہاتھ رکھے آؤ سر دے ہاتھ رکھے فرماؤں لگے بیٹی آمینہ بیٹی صبر کرنا آئی عرض کر دیا بابا قادہ صبر کراؤ فرمایا بیٹی جدیاں اڑی کام کرنی ہے انہیں ہونا کوئی نہیں سیدہ آمینہ دیا چیخ نکل گئی آؤ فرمایا بیٹی آمینہ ساڑھا عبداللہ دنیا تو ٹر گیا ساڑھا عبداللہ دنیا تو ٹر گیا سیدہ آمینہ غش کھاؤ کے زمین تے ڈگ پئی آؤ جڑ بلے ہو سے آیا کہ رو کے کہندی عبداللہ کتنوں آ جاؤ اجے تے میں رج کے بیکھے آئی نہیں دنیں بھی روندیاں رات بھی روندیاں نہیں اور پھر کھڑی رحمت اللہ علیہ فرما دینے آپ فرما دینے لگیاں والے چپ نہیں کر دے کہ دیا لکھ دلا سے ٹر گئے یار بچھوڑا پاکے ان جائیے کہ سے سیدہ آمینہ دنیں بھی روندیاں رات بھی روندیاں کہ ٹر گیا سانو کلیاں چھڑ کے تے جائیے کہنے پاسے ٹر گیا اور بچھوڑا پاکے ان جائیے کہنے پاسے
نوجوان سیدہ آمینہ دنے بھی روندیاں رات بھی روندیاں ادھی رات ویلا نبی کریم دے دادا جی نے روندیاں ویکھ لیا روندیاں روندیاں کعبے دے اندر آ گئے پردے پھٹ کے عرض کیتی کعبے والے تیرے دساں پتراں چوں لڑ لڑ ٹر گیا ہے عرض کیتی یا اللہ میں بڑے رہے ہو گیا صبر کر جاواں گا عرض کیتی یا اللہ آمینہ جوان روندی ویکھی نہیں جاندی عرض کیتی ربا آمینہ نے ایک پتر دے دے اودیاں بھی اکیاں ٹھنڈیاں ہو جاؤن میرے دل نو بھی سکون آ جائے کعبے چ آواز آئی رونا ٹوٹے دعا دلاں دا سکون پیا منگنے اساں آمینہ نو پتر دینا ہے جڑا دعا جہانا دا سکون ہوے گا نوجوان رجب دے مہینے دی جمعے دی رات ادھر نبی کریم دے دادا جی دعاواں فرما رہے ادھر سیدہ آمینہ فرما دیاں نے ادھی رات روات ڈل گئی فرما دیاں میرے خواب وچ بڑا سونا جیا بابا آیا تے بابا کہنے لگا بیٹی رونا عرض کر دیاں بابا میرا عبداللہ بھی چھڑ گیا آج میرا عبداللہ بھی چھڑ گیا اے دنیا ڈاڈی تے اسیاں ماڑے تے ڈر دے اف نہیں کر دے ٹر جاؤں محبوب جنا دے او نا جو دے تنا مر دے سیدہ آمینہ فرما دیوں نے تابا کہن لگا بیٹی رونا میں تیرے نلو تین مبارک دینے آیا تو محمد دی ماں بڑھن والی ہے فرما دیا بابا مبارک دے کے گیا فرما دیا میں پوچھے بابا تسی کون ہو فرمایا بیٹی لوکی میں نو یاد میں آخ دینے سیدہ آمینہ فرما دیا بابا کی مبارک دے کے ٹر گئی فرما دیا میں سویرے اٹھنے آؤ اپنے بیڑے جب پھرنی جماؤں دے تھلے آدھائے فرما دیا میں نو چب دائی نہیں نہ قدم رکھنے پتھر پگل کے موم بن جاندہ ہے قدم اٹھا کے فرما دیا نے ہوریا جب پتھرن کی ہو گیا ایک نگا جب پتھر بول کے کہنے لگا یا آمینہ حیران نہ ہو اجے دے اسی پہ پگلنے آؤ محمد آلین دے بڑیاں بڑیاں پگل جانا نعرہ تکبیر نعرہ رسالہ حضرت علامہ مولانا حافظ محمد عمران آسی صاحب تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت آمد مصطفیٰ سیدہ آمینہ فرما دیا میرے پتھر نہ میرے قدمہ دے تھلے پگلن لگ جو اقبال پٹواری صاحب پتھر پگل دے نہیں تاریخ ابائے پتھر نہیں پگل دے کہندے فلانے بندے دا دل بڑا پتھر ہے پگل دا نہیں ثم قصد قلوبکم من بعد ذالک فاہیا کالحجارت او اشد کسرا کشمیر جاؤ نا پہاڑاں میں جاؤ تے پتھر جو چشمے نکل دے پانی نکل دے اللہ فرماتا ہے او بندہ کڑا پتھر ہے جدی اکھ وچوں خشیت الہی دا پانی نہ نکلے کچھ دل پتھر نالو سخت ہوں پر سیدہ آمینہ فرما دیا میرے قدمہ دے تھلے پتھر بھی پگل رہے پتھر پگل رہے تے پتھر جو آواز آن دیا آمینہ حیران نہ ہو بڑے پگل جان گے یاد جنا جدو ابو جالو پتھر چھے لے کے آیا میرے نبی دی بار گئے تھے کہنے لگا نبی ہیں فرما جی نبی ہیں کہنے لگا پھر دس میری مٹھی وے چکی ہے میرے نبی مسکرا کے فرمایا آقا دی نبوت ہوئی کہ میں دسا مٹھی چکی ہے تے کہندہ پھر نبوت کنو کہندے نے فرمایا نبوت ہے جو مٹھی ویچیا جو او بول کے دسے میں کون تے ابو جال کے بول کے کہنے لگا جو مٹھی چی ہوتے بول دا ہی نہیں میرے نبی نے فرمایا اللہ پھر آج پہ بول دا ہی ابو جال پھر لوگاں نو کہندا ہوندا سی میں تانوں کی دساں ہاتھ میرا مٹھی میری قبضہ میرا پتھر میرے تے کلمہ محمد دا پڑھ کے مینوں ہی پوچھدے سن ہے تے اسی بھی پتھر ہی ہاں پر تو ہو رہے کیویں دا پتھر ہے
تینوں محمد دی سمجھ نہیں آ رہی، آؤ نہ رل کے انہاں پتھراں نوں پوچھ کے نہ آئیے او تسی تے پتھروں بول دے نہیں تے اج کیویں بولے تے پتھر بول کے کہن لگے اونج تے نہیں اسی بول دے پر جڑا محمد دی عزت والی بھی نہ بولے او کوئی غیرت مند تے نہیں نہ ہوندا۔ تو میں نہ جے پڑھیا کرنا او پتھراں تو کلم بڑا جاندا ہے اس کی آنکھ جورا اگا جاندا ہے او پتھراں تو کلم۔ تسی پاویں پڑھو پاویں نہ پڑھو جامو بولا والے تقریر میں کر ہی جانی تے تھوڑی بھی نہیں کرنی، اج میں واہ ساری کرنی تقریر تے رل کے نہ پڑھ لیے نبی پاک دی نعت۔ اچھا ایک باری ہاتھوں بندہ کھڑا کرے جدا دل کردہ قیامت نو میرا نام بھی نبی پاک دے نعت خانہ وچ لکھا ہو، ہاتھ نیچے نہ کرے جب میں دیکھنا بلا کنے نہیں کھڑا کیتا۔ اچھا تھلے کر لو ہن بس ایک گل، ہن تسا میرے بعد نہ پٹواری صاحب نو پتہ کی پوچھنا ہے، پٹواری صاحب آسی صاحب نے ہاتھ اگے کھڑے کرائے تے بھائی میں آپ ہی دس جاواں۔ میں نے یاد آ گئی اگر صاحب وہ مائی وڈیری جائی جدو مصر دی منڈی لگی نا تو وہ مائی رش بڑا سی نا تو منڈے انہوں پہ آکھے وے منڈے ہٹو وے بچو وے رستہ دیو، وہ منڈے پوچھا مائی کدھر لگی آ رہی، کہنے لگی سنیا یوسف پہ ویکد ہے، آکھیا ویکد ہے پر تو کدھر، کہنے لگی میں بھی خریدنا ہے۔ تو مولانا غلام رسول عالم پوری دی زبان چ منڈا بول کے کہنے لگا مائی میں ویکھ کے آئیں آگے رش بڑا ہے تے شاہ مصر دا کل خزانہ تے تل گئی دولت ساری، اجے بھی پلہ یوسف والا دے صدا پہ آئے پاری۔ انہیں آکھیا میں ویکھ کے آئیں تے ترکڑی تے ترادو رکھا گیا تے ایک پلڑے چ یوسف بیٹھا ہے تے ایک پلڑے چ عزیز مصر دا کل خزانہ رکھا گیا تے خزانہ سارا مک گیا تو یوسف دا پلڑا اجے بھی پاری ہے۔ تے مائی جے تو آئی گئی تے کی لگی آئی، مائی کہنے لگی پتر میں اعلان سن کے آئی ہیں یوسف انہوں ملنا جڑا ساری دولت لے کے آوے گا تے میں ساری لائے آئی۔ وہ منڈا پوچھتا مائی تیری ساری دولت ہے کنی، تے کہنے لگی پتر میں 12 سیر سوتر دیاں اٹیاں کت کے رکھیاں تے میں ساریاں لائے آئی ہیں۔ انہیں آکھیا مائی یوسف کو سوتر دیاں اٹیاں تے وکد ہے تے مائی رو کے کہنے لگی یوسف تے اٹیاں تے نہیں وکدا پر میں اس تو آئیاں جدو قیامت نو یوسف دے خریداراں دی لسٹ بنے گی نا جتھے خزانے والے دا نام لکھیا ہوئے گا وچ کدھرے اٹیاں والے دا نام ہی لکھیا ہی ہوئے گا تے میں اس تو ہاتھ کھڑے کرائے نے اور رل کے نبی پاک دی نعت پڑھیے قیامت نو جدو نبی پاک دے نعت خانہ دی لسٹ بنے گی او جتھے اتے حضرت حسان بن ثابت دا نام لکھیا ہوئے گا اور وچ کدھرے اٹیاں والے دا نام ہی لکھیا ہی ہوئے گا۔ ہون ہاتھ کھڑا کرو جنہیں نبی پاک دی نعت پڑھنی میں نہ رل کے بھائی تے آواز بلند کر کے سارے مل کے میرے نال پڑھیے او پتھراں تو کلم بڑا جاندا ہے اس کی آنکھ جورا اگا جاندا ہے او پتھراں تو کلم بڑا جاندا ہے اس کی آنکھ جورا اگا جاندا ہے او ڈبے بیڑے ترا جاندا ہے او ڈبے بیڑے ترا جاندا ہے کہ گنگیاں تھی گلہ کرا جاندا ہے او گنگیاں تھی گلہ کرا جاندا ہے او پتھراں تو کلم بڑا جاندا ہے اس کی آنکھ جورا اگا جاندا۔ پتھر کلمے پڑھ رہے سیدہ آمینہ فرما دیا میں ایک دن طواف کعبہ کرن جا رہی تے سامنے جانور آ رہے میرے ور وے کہ کوئی جانور ادھر ٹور پیا تے کوئی ادھر ٹور پیا انہوں درمیان جو رستہ بنایا تے جڑا جانور رستہ نہیں نہ بناندا دوسرے جانور انہوں دھکا مار کے کہندے نے ہٹ جاوے راہ دے دے محمد دی ماں پہ او بولے جنہوں اپنی امی نال پیار ہے
تسی کہندے ہو اسی صاحب ماں دی شان سناؤ کیوں ماں دی شان سنیے کلیجے ٹھنڈ پیندی ہے تے میں تے اس ماں دی شان سناواں لگا او جدا نام لے لیے کملی والے دے کلیجے ٹھنڈ پے جاندی ہے جنہوں میرے نبی دی ماں بنن دا شرف حاصل سیدہ آمینہ فرما دیا ہن جانور میرا ادب کر دے فرما دیا پتھر چو آواز آؤں دیا السلام علیکہ یا ام رسول اللہ اے رسول اللہ دی امی سلام ہوئے اس نبی پاک دی امی جان آپ فرما دیا نبی منو مبارکہ دین آرے آپ فرما دیا ایک دن میں لیٹی تے میرے کانے چا آواز آئی آمینہ اساں تینوں پتر دینا ہے تو دا نام محمد رکھی پٹواری صاحب آپ فرما دیا بھی آواز دین والے پتر آمن تے نا تے ماما رکھ دیا پتر آمن تے نا تے باپ رکھ دینے آنگ ساک رشتہ دار آنڈ گوانڈ والے یار سجن ویلی رکھ دینے تو آواز دے پھر آمنہ محبوب ہی ساڑھا یہ تے نام ہی ایسا ہی رکھنا ہے اسی دنیا تے نہیں آئے تے ساڑھا کوئی نام ہے سی دسو آج تو 100 سال پہلے کسی نے پتا سی میں تو ساؤنا نہیں نا اسی آئے تے نام رکھے گئے جدو اسی نہیں آئے تے لم یکن شیئا مذکورا اسی اس قابل ہی نہیں انسان کے ساڑھا ذکر بھی کیتا جائے اسی آئے تے ذکر ہوئے پر ایک کوئی آمینہ دلال اجے سونا آیا بھی نہیں تے دھما بولو دھما اور تسی پوچھو گیاسی صاحب کو دلیل ایدے تے قرآن پہلے پڑھا تے پھر ماتا انہیں کہ مٹھی جی حدیث پاک صاحب سبل الہدا و رشاد نے لکھی منو بڑی پسند ہے میں او بھی سنا دے ماں پہلے قرآن پڑھا کہ میرے نبی دے آمد تو پہلے بھی میرے نا دیا دھما پہ گئی سنی ماں دا پتر بولے سبحان اللہ بے مرشد نال تے میں کدے بولے ہی نہیں مرشد والا بولے سبحان اللہ جامو بولا والے میرا دل کردہ اینی سبحان اللہ تے جو کہہ ہی جاؤ کہ پورا سال فرشتے جھک ایک دوسرے نو کہن آؤ پنڈے جتھے نبی دا میلاد ہوندا سنی سبحان اللہ کہہ کے جاتے ہیں ایک باری سبحان اللہ کہیے تے جنت چک درخت لگ دے آج گھر جاؤ تو پتہ لگے میں آتے پورا باغ لگا کے آیا اللہ نے رجا فرمایا الذین یتبعون الرسول النبی الامی الذي يجدونه مكتوبا عندهم في التوراة والإنجيل اللہ فرما دے اوہی محبوب آیا جدہ ذکر ہے دے آمد تو پہلے تورات اچ بھی موجود ہے تے انجیل اچ بھی موجود ہے ایک دن ایک بابا بڑیرہ میرے نبی کو لا کے کہندہ السلام علیکم نبی پاک نے دے سلام دا جواب بھی نہیں دیتا تے وکھے ہی نہیں حضرت عمر فاروق فرما دے میں بڑا حیران کہ نبی پاک تے سانو فرما دے سلام نو عام کرو صحابہ اینا السلام علیکم کہندے سن تحصیلدار صاحب ایک صحابی نے دوسرے نو ملنا تے سب تو پہلے انہیں کہنا السلام علیکم دوسرے کہنا وعلیکم السلام دوبارہ ملاقات ہونی نا دن تے او جنہیں صبح سلام کہ انہیں چپ رہنا تے جنہیں صبح وعلیکم السلام کہ انہیں جلدی جلدی چاہت کہنا السلام علیکم دوسرے کہنا وعلیکم السلام کہنا جی صبح سلام آکھا سی ہون کیوں نہیں فرمایا فرمانا صبح میں سلام فرمایا سی منو 20 نیکیاں ملیاں تو جواب دیتا تینوں 10 ملیاں ہن تو سلام کرتے میں جواب دے ماں 30 تیریاں 30 میریاں اینا السلام علیکم صحابہ کہندے سن کہ اس طرح ملے نا السلام علیکم کہنا تے صحابہ کٹھیاں گلاں کر دے جانا اج میں سامنے پلر ہے نا اے پلر اس طرح درمیان چ کوئی درخت ہوندا نا تے ایک صحابی درخت دے ادھر گزردا ہے تے ایک ادھر گزردا ہے تے بھیڑ ملدے تے کہندے نے السلام علیکم ہن تے السلام علیکم دا رواج ہی مکدا جا رہا ہن تے ہائے ہائے تے بائے بائے اس طرح ہی ہے نا پر اسلام نے کی سبق دیتا میرے نبی نے کی پیغام دیتا فرمایا وَإِذَا حُجِّيتُمْ بِتَحِيَّةٍ فَحَيُّوا بِأَحْسَنَ مِنْهَا وَرُدُّوهَا فرمایا سلام دا جواب دے چنگا جواب دے جے چنگا نہیں دے سکتا تے اونا تے دے جنہ انہیں تے نو آکھے یہ کوئی السلام علیکم کہتا ہے جواب وعلیکم السلام ورحمت اللہ کہو جو کو السلام علیکم ورحمت اللہ کہتا ہے وعلیکم السلام ورحمت اللہ وبرکاتہ یعنی اللہ فرماتا ہے تو سونا جواب جیسے سونا نہیں دینا تے اتنا تے دے جتنا ہوتے نو کہہ رہے بار بار سلام کرو ادھے تے میں الحمدللہ پورا جمعہ پڑھایا تے پٹواری صاحب پڑھ کے بھی آئے ماشاءاللہ تو بابے نے سلام کیتا میرے نبی جواب نہیں دیتا حضرت عمر فاروق حیران فرما دے میں سوچیا حضور نے جواب کیوں نہیں دیتا بابا قریب آئے تو میرے نبی فرما تو کون ہے کہ اللہ کہ جی میں انسان نہیں میں جن ہوں میں شیطان دا پوترا ہوں حضور نے فرمایا تیری عمر کتنی
کہنے لگا جدو حضرت آدم علیہ السلام زمین تے تشریف لے سن اس ویلے میں چھوٹا جا بچہ سا. کہندے جدو حضرت نوح علیہ السلام دا طوفان آیا تو اس ویلے میں پہاڑاں تے دوڑا لگا دا سا تے لوگاں دی چیزاں چوری کر کے کھا لیندا سن, لوگ لڑدے سن تے میں ہسدا سا. حضرت عمر فاروق فرما دے میں سمجھ گیا حضور نے سلام دا جواب کیوں نہیں دیتا, اے تے بڑا پرانا پاپی ہے. کہنے لگا یا رسول اللہ میرے نال ناراض نہ ہوئے, میں حضرت موسیٰ علیہ السلام دے ہتھاں تے توبہ کی تھی تے انہاں کولوں تورات بھی پڑھدا رہا. نبی کریم نے فرمایا بابا میرے کو لین کیا ہے. اس بابے نے جڑا جواب دیتا سنو تے اپنے مقدرہ تے ناز کرو. او بابا میرے نبی دی بارگاہ چ ہاتھ جوڑ کر دے کملی والے آدم علیہ السلام تو لے کے عیسیٰ تائیں میں جس نبی نو ملیا نا ہر نبی نے مینوں آکھیا سی جے محمد نال ملاقات ہوئے تو میرا سلام کہہ دے. تے میں سارے نبیاں دا سلام لے کے آیا, میں سارے نبیاں دا سلام عرض کرنا آیا. پتہ لگ گیا کہ میرا نبی جدو نہیں بھی آیا تے تمہاں ادو بھی مصطفیٰ دے نا دیا. کہنا چو تمہاں میرے نبی دے نا دیا. اسی آئے تے ساڑھے نا رکھے گئے, ایک کوئی واحد کائنات دا والی اجے آیا بھی نہیں تے اللہ نے ہزاراں تے لکھاں سال پہلے آؤ عرش دے پاویں تے محمد دا نا لکھ لیتا. تسی کوٹھی بناؤ تے کوٹھی دے بعد نیم پلیٹ لگا دے دو چیما ہاؤس, چٹا ہاؤس, جٹ ہاؤس, بٹ ہاؤس, ملک ہاؤس, چودھری ہاؤس, وڑائی چوک لکھ دیو. لکھنا بھی چاہیے. کیوں؟ اس واسطے کہ آئندہ آن والیاں نسلوں نے پتہ لگے اس ساڑھے واسطے گھر کون بنا کے گیا سی. اللہ نے جدو جنت بنائی تھے جنت دے مین گیٹ تے محمد دا نام لکھیا. یا اللہ کیوں؟ فرمایا تسی چیما چٹھا وڑائے تے جٹ بٹ لکھ دیو نا, میں محمد دا نام لکھ کے دسیا کہ جڑے جنت چ انہوں نے پتہ لگے جنت بنائی تے خدا نے پر نام محمد دلا دیتی ہے. تمہاں میرے نبی دے نا دیا جدو حضور اجے آئے بھی نہیں. سید آمینہ فرما دیا ہون کرنا چاہ بازاں ہوں دیا نے آمینہ اساں تینوں پتر دینا تے نام محمد رکھ دے میں, نام محمد رکھ دے میں. ایڈا پیارا نا ہے کہ آج بھی صوفیاء فرما دے جدے گھر اولاد نہ ہوئے. کلیہ دساں چلو پھر کدے تسی نہیں بولے پھر کدے دساں نہیں جے نہیں سبحان اللہ باندھی نال دے بندے نہ مشورہ کر لو جے نہیں باندھے تے ٹھیک ہے. روند نہ مارو چا بولو سبحان اللہ. میں راتی مسکت تقریر کر کے آیا تے جے باہر دے ملکاں والے کیمرے والے دے ذریعے تانوں ویکھ لیا تے انہاں آکھنا اسی صاحب ساڈے کول نہیں سبحان اللہ کروا جاندے ہو تے اپنے ملک والے تواڈے کول بولدے ہی نہیں. اچا بولو سبحان اللہ. صوفیاء فرماندے نے اے کلیے چند سولو جدے گھر اولاد نہ ہو اس 7 جمعراتاں لگاتار بے شک گھر دے فرد بہ کے 7 جمعراتاں لگاتار نبی پاک دا میلاد مناوے اسے سال ہی اللہ ضرور پتر عطا کر دے گا. ایک نمبر 2 صوفیاء فرماتے ہیں جدے گھر اولاد نہ ہوئے امیت بیوی اے منت منن سخنا سخلن کہ ربا پتر دے گا تے او دا نام محمد رکھاں گے رب ضرور پتر عطا کر دے گا. تیسرا بزرگان دین فرماتے ہیں رب حب لی من الصالحین جڑا 313 مرتبہ عشاء تو بعد دعا پڑھے اللہ انہوں بھی ضرور بیٹا تھا فرما دے. اور قرآن پاک دی رونال کران تے جڑا بزرگ فرماتے ہیں جڑا 1100 مرتبہ استغفر اللہ میاں بیوی مل کے پڑھ روزانہ استغفر اللہ. جنہ دیا بیٹیاں ہوں پتر نہ ہوئے اللہ انہوں نے بیٹا عطا کر. قرآن دا وعدہ فَقُلْتُ اسْتَغْفِرُوا رَبَّكُمْ إِنَّهُ كَانَ غَفَّارًا يُرْسِلِ السَّمَاءَ عَلَيْكُمْ مِدْرَارًا وَيُمْدِدْكُمْ بِأَمْوَالٍ وَبَنِينَ وَيَجْعَلْ لَكُمْ جَنَّاتٍ وَيَجْعَلْ لَكُمْ أَنْهَارًا. تیرے ہر مسئلے دا تعلق استغفار نہ لے, جنی استغفار زیادہ انہی نعمتاں زیادہ. اور اللہ نے وعدہ فرمایا وَبَنِينَ کہہ کہ تو استغفار کر میں تینوں پتر عطا کراں گا. اگر یہ دیتے بحث کراں وقت درکار ہے اور بھی بڑے کلیے وہ کدے آؤ گے تو پھر دساں گا. سیدہ آمینہ فرما دیا میرے کرنا چاہواتا ہوں دیا نے آمینہ پتر دا نام محمد رکھنا ہے. فرما دیا میں پوچھنیاں بھی آواز دین والے آؤ نات ماوا رکھ دیا نے اللہ والے آواز ہوں دیا آمینہ
محبوبی ساڑا نامی اسائی دینوئی سیدہ آمینہ فرماندیاں 12 ربیع الاول دی رات آ گئی سوار دا دیاڑا آپ ارشاد فرماندیاں نے مینوں انج لگا پتر دے اون دا ویلا ہو گیا فرماندیاں رات جاری تے نے آ رہا ویلا ہو گیا جنوں ساڈے بزرگ کہندے نے نور پیر دا ویلا ہو گیا فرماندیاں نور پیر دا ویلا ہے فرماندیاں انج لگا پتر دے اون دا ویلا ہو گیا سیدہ آمینہ فرماندیاں 4 عورتاں میرے کمرے سے آئیاں میں پوچھنیاں نہیں کون سارے تو وڈیری کہن لگی آمینہ میں آدم دی بیوی حوا آئیاں دوسری کہن لگی ابراہیم دی بیوی سارا واؤ تیسری کہن لگی میں فرعون دی بیوی آسیہ واؤ چوتھی کہن لگی میں عیسیٰ دی ماں مریم نہ پوچھنیاں نہیں کدھر آئیاں کہن لگیاں مقدرہ تے ناز کرنیاں وہاں محمدیاں دائیاں بن کے آئیاں آپ فرما دیاں 4 عورتاں میرے ارد گرد بیٹھ گئیاں کہ کملی والا میری گودی جے آ گیا آپ فرما دیاں پھر اینا نور چمک گیا اینا نور چمک گیا اینا نور چمک گیا کہ آباد آیا اور یہ رحمتاں برتان والا آ گیا اے رحمتاں برتان والا سارے نہ پڑھو پر جیڑے تے کروں میلاد منان آئے او ہاتھ کھڑا کرو گئے ہاتھ تے رکھے جے نیچے نہ کرے جے جڑا نیچے کرے نہ نال دا بیلی پھڑ کے چک دے جو تو سارے مل کے میرے نال پڑھئے رحمتاں برتان والا آ گیا رحمتاں برتان والا آ گیا رحمتاں برتان والا آ گیا سب نو سینے لون والا آ گیا اے سب نو سینے لون والا آ گیا رحمتاں برتان والا آ گیا اے سب نو سینے لون والا نبی کریم دی امی فرما دیا نے کملی والا میری گودی دی اندر آیا حضرت صفیہ میرے نبی دی پھپھو فرما دیا نے اس ویلے سبب نال میں بھی آ گئی میں دیکھا کمرے چ دیوا پیا بلد آئے فرما دیا دیوے دی لو نظر ہی نہ آیا وے جدھر ویکھنیاں چانن محمد نظری آ رہا نوجوانوں جانور ایک دوجے نو مبارکہ پہ دین دے نہیں نوجوانوں جڑے ویلے کملی والے ماں دی گودی دی اندر آئی نبی کریم دے دادا جانے آئے فرمایا لے آنی بیٹی آمینو میرا پتر میری گودی چ دے دے سیدہ نے کملی والا دادے بھی گودی چ رکھے آؤ نالے چھم چھم اتھرو آگے فرمایا یا آمینہ رونی کیوں ہے عرض کی تھی بابا نہ رونیاں میرا پتر جم دیا یتیم نہ رونیاں ابو ابو کنو آکھے گا نہ رونیاں کدے سینے تے سویوں کرے گا نہ رونیاں کدی انگلی پھڑ کے ٹریا کرے گا نہ رونیاں کونے دیا مٹھیاں گلاں سنے گا نہ رونیاں نو کھلونے کون لگے دے گا نہ رونیاں انو سیروں کون کراوے گا کمرے دی نکر جی آواز یا میں نہ رونا اے ابو ابو نہیں آکھے گا اے آہد آکھے گا اے دا سینے تے سون جی کرے گا اپنے کعبے دی حدیم جو سلا دے گا اے دا انگلی پھڑ کے ٹرنو جی کرے گا درختانو یہ دی انگلی دے اشارے تے ٹور دے گا اے دا بٹھیاں گلانو جی کرے گا کفراد کلمے پڑھا دے گا اے دا کھیڑنو جی کرے گا میں جن کھڑونا بنا دے گا اے دا سیر نو جی کرے گا میں عرشاں تے بلا لما نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت آمد مصطفیٰ تاجدار ختم نبوت
تاجدار ختم نبوت حضرت علامہ مولانا محمد عمران آسی صاحب دیکھی آمینہ ایدی علم یجد کا یتیمن فآوا ایدی یتیمیاں نو سہارے میں کمیں دیندہ سارے جگ دے یتیمہ دا سہارا ہی بن گئے سارے جگ دے یتیمہ دا سہارا میرا نبی در یتیم بن کے آیا میں تینجے پڑھیا کرنا جے کملی والیا نایا دوں ادھر دادے مارے کی کر دے ہتھ رکھدا کون یتیماں تے مسکین بچا